شادی کرن گیا ودائی او بھائی آج 6-7 دی رات کوئی کربلا ودائی تا دیکھ گھنے تیرے مہندی تے اعتراض تھیندے کربلا دے وچ او 13 سالان دا جوان گول کے قاسم دی شبیہ بنیندن تو سیرا بنیندن میں اکھی نال دیکھ آیا او حسین دی بیوہ دھی دا ڈاجی بنیندن جیڑا ڈاج شام غریباں مسلمانہ کچھ لٹا تے کچھ ساڑا وقت شادی کر کے نا حسین درس دیتا ہے کیڑا درس دیتا ہے دھیاں جوان بیٹھیاں ہوندیاں جہیز دا بہانہ کر کے بندے شادی نہیں کریں دے حسین ڈامی آلی رات شادی کر کے درس دے چھوڑے بھامیں گھر پانی بھی نہ ہوئے دھی جوان ای شادی کر ای شادی تو بعد اکبر اذان دیتی ان جنہ کو لفظ یاد ان ماں کیا منگا اکبر میدان گئے اکبر دی لاش خیمے آئی اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تلے قاسم ماں دے خیمہ چاہے انو آئے ماں ہی پاسے موں کیتے انو آئے ماں ہی پاسے جنہ ڈٹھے سے دے تھی نہیں آسمان تو دیکھ کے آدھے سچا دھین یتیم کوئی نہ ہوئے بی بی آدھی آج یتیمی دا احساس ہوئی میں جو بجھنی کداں نہیں دیتی او دیکھ اکبر دی ماں اکبر دے جگر دا خون والن تے لا کے سرخرو تھئی بیٹھی ہے تو جیندیں تیرو دیکھاں اما تو علین دی نئے چاچے دو ویندہ وہ رون دے کانڈ کر کے آدھے تے کو کیویں ٹوراں تے ٹورن نال میرے دو نقصان تھے میں پردیس اچ میری دھی اجڑ ویسی میرے حسن دے گھر کو جندرا بیوی آدھیا چاچے کو میرو ساڈ ارمان ہے ایرے جلدی پڑھن دا آدھی نا قاسم گیا چاچا اماں یاد کیتا ہے بھولیں نہیں بیٹھا اکبر دی لاش تے چاچا اماں یاد کیتا ہے شاہ فرمایا میرا قاسم بچڑا شالا تو تاں جیویں جگتے ایک دفعہ اکبر دی لاش تو ڈٹھیس وقت قاسم دو دیکھ کے آدھے چاچا تیڈا جیندہ ودائے ہون تائیں بچڑے دی تاگتے سر تے ہاتھ رکھیں حسین آدھے میں کو ویر حسن آیاد ویندے جنہ دید پوندی تیری پگتے آج کیویں اجازت تے کو موت دی دیواں تیری ماں دے آکھے روندہ ہویا پچھاں واللہ ٹکنا ودا مرین دے زمین پھٹ ونے میں مر ونا سن دے ہونا ذاکران تو ماں ہک طوید بدھایا قاسم بابے دا لکھا ہوئی حرکت کرے تا کھولیں قاسم کھولا تا طوید نہیں خط ہی وڈے بھیرا دا چھوٹے بھیرا دے ناویں جلدی نال پچھاں تے واللہ میں کو لگ بھگ پورے 40 منٹ تو بعد مصیب دا لفظ جلدی نال پچھاں والے چاچا ہونی اجازت دے سیں حسین آدھے ماں کل وڈی سفارش قاسم آدھے تیرے وڈے بھرا دا خط تلیاں ٹیک کے اکبر دی لاش تو اٹھے قاسم دے گال دو بھئی ودھا کیا دے ہی کو بے کولو بالے ہو توادیاں لاشاں میں چیساں تے میڈی لا امیر جڑا 6 محرم کو ہے نہیں کر سنگا کوئی تا میڈا ہوئے جڑا میری لاش میری بہن دے خیمج گھن ونے خط میں کڈے حسین 17 پڑھیاں پہلی 70 تے لکھا ہوئے کو بنرا بناویں
حسین آدھے آ دیکھ سیرے پاتی کھڑی دوجی 70 تے لکھا ہوئے اکبر دی جاگیر اچ قبر دی جھا دے میں کدا نہیں آکھا کہیں لفظ تے ہے کر اے لفظ کم از کم این حصے چ میری ذاکری دا اوکھا لفظ ہے اے محرم ہے میں تا سال اچ کی تھیں پڑھے میں کو وکھرا حصہ ملے گرمی بھی کوئی نہیں ڈیہیں بھی تھوڑن تیرے دل دا دردی ڈھیرے تریجی اے جائیں 70 ہے حسین جیاں صابر پڑھن تو بعد جھن پیے لکھا ہویا ہا میرا غریب ویر تیرے اکبر دی جاگیری جھا گھٹ ہوئے وات مونجھا نتھی میں میرا بچڑا کٹھا تھی کے سامبوس بس اتنی جھا دے میں ماں ہکا گٹھڑی رکھ کے شام ٹر بنے فرمائن قاسم ایڈیاں وڈیاں سفارشاں کہندہ دل آدھے تک موت دو بھیجن دو وان ماں کو آنکھ تک تیار کرے گھوڑے تے سوار میں آپ کرے سا ماں دے خیمہ چاہے اماں اجازت مل گئی ہے حوصلہ دے کربلا دی مادہ بی بی آدھی ہے میں دو کیوں آئے اکبر دو کیوں نہ گیا اماں میں کچھ چاچے حکم دے کے بھیجے بی بی آدھی ہے جائیں تے کو بھیجائے میں کو ماں سڑیں دے تو نے سمجھا امام دراز سمجھ گئیاں چاچے ہی واسطے بھیجائے میں کو ڈاس بنری کو حق مار بخشوئی کوئی تائے کرے سی 13 سالان دا اکھی تے ہاتھ رکھیا دا کی میں بخشاواں میں کچھ شرم آندیے اماں اندے ہتھاں تے مہندی لگی ہوئی ہے میں موت دی اجازت کی میں منگا حوصلہ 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 کدا نہ رو کدا نہ رو بی بی آدھی ہے گھبراندہ کیوں ہے سخی پیو دی دھی ہے آ میں نال جل دیاں میں اجازت گھننے دیاں خیمہ عروسی کربلا دے وچ آج بھی موجود ہے کچھ آدھین پلنگ تے بیٹھی آئی تائیں اکبر کو برچی لگ دی نہیں ڈٹھی سونی وی تے مٹی تے بیٹھے تے جائیں جگاری چورات ڈٹھی اللہ درجات بلند کرے حاجی ناصر نو تک دے او پرداران دہا مٹی تے بیٹھیے وال کھولی بیٹھیے اکبر دی لاش دو دیکھ کے وین بیٹھی کریں دیئے تیڑے بچڑے ہوئے نا میں چاک کھناوا ادیے سیرے پاویا تیڑا پلو میں آپ بنا حوصلہ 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 میں رواونا لذا کے رہا بی بی آدھی قاسم تھائیں رکوان انصاف نہیں بندا تو رکوان پہلے ویندیاں اکوں دے بھرا دی مکان دیندیاں متا تو آویں تیرے گانے دیکھ کے مر ونے جڑا وین ودھن وط لگاویں اے آخری منت آئی سامنے نہ آویں ان دی کنڈ پچھوں کھڑے
منظر بناویں قاسم بہر ماں خیمہ دے اندر رہی دوہیں بہی حسین دی دھی دے گالی چپا کیا دیا دکھیا توالے اکبر دے وڈے ارمان حسین دی دھی بہی ودا کیا دیا چاچی تو ڈسا جڑی بین دا اکبر دیا پھرا مرونے ہوندہ دنیا تے جیون تکوڑ قاسم دی ماں اشارہ کیتا ہون لانگا سامنے نہیں آیا حسین دی دھی دے کنڈ پچھو کھڑ گئے میری سین گالی چوبیں کڑیاں میری دھی منے دیاں جاگ تو سونے وستے آوے آج اجڑ گئے ہو پچھا نہیں این اجڑے ویلے کوئی سوالی سوال کرے خالی تنولے سے اکبر دی بہن اکبر دی لاش تو ڈٹھے چاچی لاکھ اکبر ٹور ونین میں سخی پیو دی دھیاں کنا خالی نولے سا قاسم دی ماں دیے میں ڈو دیکھ میں پنان آئی بیٹھیاں ہے تکر چاہ تیرے وسیتے بی بی آدیا میں ڈو دیکھ میں منگان آئی بیٹھیاں چاچی حکم دا مقام رکھ دی حکم کر کیا منگنی ہے ای پونے گھنٹے دی مجلس جڑا حال ہے نہیں کر سنگا بی بی آدیا میڈی منے دیئے ایک دفعہ کانڈ پچھو دیکھ پتھر دل دادا میں نا حسین دی دھی ڈٹھائے وارث روندہ کھڑا ہے چادر لہائیس قدمات ہاتھ رکھا دیا چاچی بچڑے کول پوچھ دے لٹی میں آئے روندہ کیوں ہے سر دے ہاتھ ہوئے بی بی آدیا پوچھ دے کو کہیں روایا ہے میری دی شریفہ کو غرداں گھنا نہیں ہیں تیری زندگی ہوئے بایا تھوڑا سون ڈالا تھوڑا بھی اتھات دے شریفہ کو غرداں گھنا نہیں ہیں حق مار بخشواں وانا ہے آپ میں دو دھیاں دا پیوان دھیا لبن کے سنے آدھی بخشی بیٹھیاں موت دی اجازت منگانا ہے ڈتھی بیٹھیاں شکریہ ادا کر کے ونجن لگی میں دیواراں ہلدیاں ڈٹھیاں نے نہ وینا تے ہاتھ کو قابو کی تیس نا چاچی اپنیاں کو منویاں نہیں میں بھی تک کہیں دی دھیاں ہیک میڈی مان بی بی آدھی ہے کیڑی منا آدھی ہے میڈی منے نہیں وقت بچڑے کو میڈو ساد میڈا مہندی آلہ ہاتھ بچڑے دے ہاتھی جدے اپنے بچڑے کو آنکھ میں کو بھی کوئی رستہ دکھائی ونے او جیدہ نہ پیکا رہے ونے ارمانی گال دے ممبر دی قسم ارمانی گال دے کوئی بھی ڈوک علمان دی قسم جی میں پڑھ دا میں توڑے کل پڑھے ہی نہیں ختم 4 منٹ میرے بچ دن اجازت مل گئی ایڈا چھوٹا ہے جک حسین چاہ کے سوار کیتے پیر رکابہ تک نہن پہنچ دے گھنٹا پڑھا نہیں ذاکری گھنٹے کو لاویچ پڑھا نہیں ذاکری اس تو زیادہ قریب نہ کر سنگدہ تنویر اگر آیا بیٹھیں تا سمجھ وننے اس تو زیادہ قریب نہیں بیٹھا قاسم میدان آئے پھول بن گئے 6 محرم میں تھا ماتمی دیکھنن 72 شہیدن 72 وچوں کوئی سجے لتھائے کوئی کھبے لتھائے ہکو حسن دا قاسم جیڑا آدھ سجے لتھائے
آدھ کھبے لتھائے بامیں سجے کھبے لتھائے اتے گھوڑے بھجان لگ گئے صبح دے تلے وین آئے یتیم نواز او یتیم سمجھ کے ہیک منت یتیم متلاون تے کباس تا اکبر علی اصغر دا او میری تاتو لہنا کولاون او کیڑا شیعہ جڑا ماتم نہیں کرے دا قاسم آدھے چاچا جان دا تے کو اکبر دی موت کھا گئی کڈان سڈا مجبوری بن گئی میڈے پھاس گئے پیر ماتم او میڈے پھاس گئے پیر حوصلے نال ہک پتر دی نہیں حسین پتران دیاں لاشاں چاہیاں خاندانی ذاکران تاریخ تو واقفاں کیویں چاہییں اکبر کو اتھاں چاہیس اصغر کو اتھاں چاہیس اے 13 سالان دا ہائی نہ اتھاں چاہیس نہ اتھاں چاہیس ایو کچھ لبھائے حسین اتھاں چاہیے خیمات والے بھین درد کھڑی آئی بی بی آدھیے قاسم سیادہ دے کھتی ودا بی بی آدھیے دفنا چھوڑیا مٹی تے جھڑائیں منہ تے ماتم کر کے آدھے جے دفن دے قابل لاشیوں دی آندھا بن وچ میں دفنائے میں کو کوئی حصہ سامو کو ونجین میں کو پرواہ کوئی نہیں آواز گھٹا ہے بھائی آواز ٹھیک کر انہاں دا آواز بد گئی ہے دعا منگی کار کہیں دے پتر اجڑیں کہیں دیاں دھیاں نہ اجڑیں حسین آدھے میری دھی کو گھننا ہو مکان دی وارث مکان جھلے فضا دیے میں سڈن گئیاں خیمہ چاہت ودی مرین دی فضا دیے بابا پیا سڈیں گئی آدھی اماؤ کو آکھ بہر ونجے میں وال کھلیں دیاں وارث دی لاش تے آئی ٹکڑا دو دے کیا دیے اٹھی جاگ وے سیریاں والے او کوئی خیر دی خبر سناویں ہاں تیرے سیرے خاکی چرل گئے او تونے گانا واپس لاویں ہاں ہاتھ تلے ناویں 4 دفعہ بولے سے نہیں بولا اے جیاں وین کی تیس ٹکڑے تڑپن لگیں رو کے آدھیے تو امیر دا پترے جاگتا سی تے کو ملن غریب دی تھی میڈے پہ کے ساورے مارے گئے او تے کو ملن بھیراواں موئی او میں کو دستا سی میں کین وجڑا ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا